دل دے ٹکڑے دل دے ٹکڑے او ڈاڈے ہوندے تے پتر پیارے ماما جے لکھ پتر ہون میرے میں آقا تو گول گماوا جے لکھ پتر ہون میرے میں آقا تو گول گماوا کافر کی کر دینے حضرت عمار بن یاسر نو بھی مار دینے حضرت عمار بن یاسر نو بھی مار دینے بچیاں نو بھی مار دینے ایک خاندان عاشق رسول نو مار پیری ہوندی ہے ادھروں میرے آقا دی تشریف آوری ہو جاندی ہے جدو میرے آقا تشریف لے آندے نے حضرت عمار عرض کر دینے یا رسول اللہ ساڈی وفات تے یقین رکھنا ساڈی وفات تے یقین رکھنا میرے مصطفیٰ نے کی فرمایا قبل غور شیر میرے حضور نے فرمایا شاعر نے نقشہ حدیث دا شیر وچ بند کیتا کہ حضرت میاں حضور نے اپنے عاشقاں نو فرمایا عمار بن یاسر نو فرمایا کہ اے میرے عاشقو اے میرے عاشقو بدلا اس نیکی دا تسی روز قیامت پانا جد تک تسی نہیں جنت جاسو او میں نہیں جنت جانا جد تک تسی نہیں جنت جاسو او میں نہیں جنت جانا دو اشار حضرت مولا کائنات دی بارگاہ اور دو تین اشار حضرت امام حسین دی بارگاہ مل کے پڑھئے گا ہاں پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا سارے لگا نعرہ علی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ میرے آقا دی حدیث مبارکہ میرے مصطفیٰ نے فرمایا علی دے مکھڑے نو ویکھنا عبادت علی دے مکھڑے نو ویکھنا عبادت اور علی خدا دی قسم محروم اس امت نو حضور نے نہیں رکھیا ایک مثال دے طور تے سمجھان واسطے عرض کر دیا اسی پوچھیا حضور اسی تے مولا علی دے زمانے چ ہوواں گے ہی نہیں ساڈے واسطے بھی خیرات ملے گی فرمایا ہاں جن نے علی دا مکھڑا ویکھیا علی دا مکھڑا ویکھنا بھی عبادت علی دا ذکر کرنا بھی عبادت ساری رات علی علی کر دے رہو قیامت دے دن جدو نامہ مال کھلے گا لکھیا جائے گا اللہ دی عبادت کر دا گیا مل کے پڑھئے پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا سارے لگا نعرہ علی دا پڑھنا قصیدہ یا اور کون علی زہرا دا شاغل پیرا دا پیرے زہرا دا شاغل پیرا دا پیرے
میں کی دساواں کیڈا امیر میں کی دساواں کیڈا امیر تخت سرا تو عرش الا تائیں تخت سرا تو عرش الا تائیں سارے دا سارا رقبہ علی دا تحت سرا تو عرش الا تائیں سارے دا سارا رقبہ علی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا. اور بڑا پیارا شعر قابل غور شعر کہ ایک عام بالے ایک خاص بالے ایک عام بالے ایک خاص بالے جیڑا خاص بالے زہرا دلال جیڑا خاص بالے زہرا دلالے نیزے تے چڑھ کے قرآن سناوے نیزے تے چڑھ کے قرآن سناوے جس نے بچایا کلمہ نبی دا نیزے تے چڑھ کے قرآن سناوے جس نے بچایا کلمہ نبی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ. امام حسین دی بارگاہ دو تین اشعار ایک مرتبہ جھوم کے درود پاک بابا دے بلند صلی اللہ علیہ. انسان کو ذرا بیدار تو ہو لینے دو ہر قوم پکارے گی ہمارے ہیں حسین. جیڑا بھی جگ تے بن گیا جلا حسین دا جیڑا بھی جگ تے بن گیا جلا حسین دا اونے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا. مل کے پڑھیے ذرا جیڑا بھی جگ تے بن گیا جلا حسین دا اونے کدی نہیں چھوڑنا پلہ. پوچھو میرے تو کس جگہ اور ملتا ہے خدا پوچھو میرے تو کس جگہ ملتا ہے او خدا. دساں نگری فاطمہ دی محلہ حسین دا نگری فاطمہ دی محلہ حسین دا اونے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا. بیڑا حضرت بی بی فاطمہ زہرا سلام اللہ علیہ حضور تشریف فرمانے حسن حسین دا بچپن دا زمانہ ہے اور کی ہو رہا ہے حسن حسین کشتی کر رہے ہیں
اور میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم آقا حسن نو دا دس رہے نے، فرما رہے نے حسن حسین نو ایتھوں پکڑ، حسن حسین نو ایتھوں پکڑ، حسن حسین نو ایتھوں پکڑ۔ سیدہ کائنات حضرت بی بی فاطمہ زہرا سلام اللہ علیہا عرض کیتی ابا جان حسن نو دا دس دے او حسین نو دا کیوں نہیں دس دے؟ حسن نو دا دس رہے ہو حسین نو کیوں نہیں دا دس دے؟ میرے مصطفیٰ مسکرائے فرمایا فاطمہ حسن نو میں دا دس رہے ہاں، حسین نو جبریل دا دس رہے۔ اور خدا دی قسمیں محبت یہ گل کر لگیا کہ فرشتے دا کوئی ایسا لمحہ نہیں جڑا عبادت تو بغیر ہوئے۔ انہاں دا کھانا پینا یعنی کہ عبادت کر لین تو انہاں دا کھانا پینا ہے، عبادت ہر لمحہ عبادت۔ اللہ نے فرمایا جا جبریل میرے حسین نو کشتی دے دا دسے گا وہ بھی عبادت لکھیا جائے گا، حسین دے پنگوڑے دی ڈوری کھچے گا وہ بھی میری عبادت لکھیا جائے گا، فاطمہ دے گھر دی چکی گیڑے گا وہ بھی میری عبادت لکھیا جائے گا، کیونکہ میں ملنا ہی ہوتے ہاں۔ نگری فاطمہ دی محلہ حسین دا اونے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا۔ خنجر دے گھیٹ نیتی الزہرا دے لال نے، خنجر دے گھیٹ نیتی حیدر دے لال نے، کربل دی گرم ریت سی مصلی حسین دا، کربل دی گرم ریت سی مصلی حسین دا، اونے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا۔ کربلا اندر وارث جنتاں دا، دین نانے تو بچڑے کو حامدہ، دین نانے تو بچڑے کو حامدائے، اونوں یاد کریے او بھی یاد کردہ، سچا وعدہ پروردگار دا۔ فاذکرونی اذکرکم واشکرونی ولا تکفرون۔ یہ ترجمہ ہے اونوں یاد کریے او بھی یاد کردہ، سچا وعدہ پروردگار دا اے، جویں رب نو یاد حسین کیتا اور رب حسین حسین پکاردا اے۔ کربل دی گرم ریت سی مصلی حسین دا، اونے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا۔ اور قابل غور شعر کہ لکھاں یزیدیاں دے لئی کافی دوستان، لکھاں یزیدیاں دے لئی کافی یہ دوستو، غازی جیا مجاہد کلہ حسین دا، غازی جیا مجاہد کلہ حسین دا، ہونے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا۔ پھر اس غازی تو میں نے ایک اور غازی یاد آ گیا اور آخری شعر پڑھنے لگیا کہ دنیا میں بے مثال ہے ممتاز قادری، دنیا میں بے
نیاز قادری جو حرمت رسول پہ قربان ہو گیا، جو حرمت رسول پہ قربان ہو گیا، انہیں کدی نہیں چھوڑنا پلہ حسین دا وما علینا۔ ایک مرتبہ جھوم کے درود پاک صلی اللہ علیہ یا وسلم علیہ یا اعظم چشتی رحمت اللہ علیہ اللہ تعالیٰ دی بارگاہ حمد بیان کرتے ہیں کہ بے پرواہی اور دیکھو مولا دی جتھے عقل دی پیش نہ جاوے، عملہ والے دور ہٹاوے، آتی بے عملہ گل لاوے، عملہ والے دور ہٹاوے، آتے بے عملہ گل لاوے، اور تاجہ والے در در ڈولے، منگتیاں تخت بٹھاوے، اعظم کسے نو کار عامل دا، کوئی کعبیوں خالی آوے، اعظم کسے نو کار عامل دا، کوئی کعبیوں خالی آوے، وما علینا الا سلام دے پڑھ دو اشار حضور دی بارگاہ دے صلاۃ و سلام۔ مصطفیٰ